ہے جی زندگی بچ جائے گی. گل لمبی اختصار نال میرا پاک امام انج کر کے کپڑے دے اندر انج کر کے میرے دوست لپیٹ کے اپنے 6 مہینے دے پتر نو لے کے گئے. ادھر یزیدی لشکر دے چوں آوازاں بلاندا یا حسین قرآن لے کے صدا واسطے آ رہے ہیں. اگر یزید دے نال صلح کرے تے ٹھیک ہے, اگر نہ کرے تے قرآن کا لحاظ بھی نہ کرنا. میرے پاک امام نے فرمایا یزیدیوں میں قرآن لے کے نہیں آیا, قرآن دا ورق لے کے آیا ہوں. فرمایا میں قرآن دا ورق لے آندا ہے, ایک سید زادہ لے آندا ہے. میرا پاک امام آندا ہے اگر ایک گھٹ پانی دا میرے بیٹے نو دے دے آؤ, ایک گھٹ پانی دا دے دے آؤ. حسین کربلا دی سرزمین تے کھلو کے تھوڑے نال وعدہ کر لے. میرے پاک امام نے فرمایا قیامت والے دن آؤ دے کوثر دے جام نامے دے تو پلاواں گا, لیکن بجائے پانی دیوان دے. اور ملک ظالم نے جدوں تیر مارے آؤ, عاشقاں دا تیر چھٹا جدوں ہر ملدا, تیر چھٹا جدوں ہر ملدا. ونج گل معصوم دے جم منہ گال وچوں آواز آئی, یارو اما اما اما. دکھی آواز آئی خیمے وچوں مینوں مار مکائی غم, میں کو ہے لاچاری پردے دی تائیوں پہنچ نہ سکدے اما. آؤ ذکر حسین سنن والے ہو, علماء نے کتاباں دے اندر لکھیا حضرت شہزادہ علی اصغر دے گلے وچوں تیر پار ہو کے میرے پاک امام دے بازو دے اندر پیوست ہو گیا. میرے پاک امام نے قوت حیدری دے نال, کیونکہ حیدر پاک دا خون میرے پاک امام دیاں رگاں وچ سی. علی دا جے پتر ہے حسین نے انج کر کے تیر نو اپنے بازو وچوں کھچیا, چلو بھر کے اپنے پتر دے خون دا خیمیاں وچ لے آئے. اپنے پتر دی ننھی جی لاش نو اس ریگستان کربلا دے ریگستان دے اندر دفن کیتا. میرا پاک امام خیمیاں دے اندر اپنے پتر دا خون لے کے آیا. فرمایا شہر والا اے لے تیرا پتر پانی پی کے آ گیا. اللہ اکبر, خیمیاں دے اندر قرآن مچ گیا, سارے رومن لگ پے. میرے پاک امام فرماندے نے اے میری بہن زینب, اے شہر والا ہن میں سوچدا اے پیا اے 6 مہینے دا میرا لال ہے, 6 مہینے دا میرے پتر دا پاک خون ہے. اور میں سوچدا اے پیا اینو زمین تے ڈولا یا آسمان والو چھاواں اچھالا. میرے پاک امام نے انج کر کے چلو آسمان والو چھالیا. آتف غیبی وچ آواز آئی, قدرت دی آواز آئی, حسین اس بے گناہ دا خون اگر آسمان والا دیا قیامت تک آسمان تو بارش نہیں ہوئے گی. فرمایا حسین اگر تو سنے آسمان والو چھالیا قیامت تک تارا نے رحمت کا نزول نہیں ہوئے گا. حسین آدھے نے میں زمین وال انہیں رنگا ارادہ کیتا, زمین پہ اپنے پتر دے خون نو ڈول دیوا. زمین وچوں آواز آئی ہے حسین اگر اس بے گناہ توڑے پتر علی اصغر کا خون زمین پہ آ گیا قیامت تک سجدہ پیدا نہیں ہوئے گا. حسین آدھے میں انکار آسمان کو ہے, سبحان اللہ سبحان انکار آسمان کو ہے راضی, زمین نہیں. انکار آسمان کو ہے راضی, زمین نہیں. اے بیٹا علی اصغر تیرے خون کا ٹھکانہ کہیں نہیں. میرے پاک امام نے بھی کیا آسمان بھی راضی نہیں, زمین بھی راضی نہیں. اے جن کر کے چلو بھر کے میرے پاک امام نے اپنے چہرے تے اپنے پتر دا خون ملیا. میرے دوتا شمشیر حیدری نو ہوا دے اندر لہرایا. میرے پاک امام نے فرمایا زینب آج تیرا ویر چلے آئے, میدان کربلا چلے آئے. میرا پاک امام گھوڑے تے سوار ہویا. میرے پاک امام دیا اکھاں وچ آنسواں دے آنسواں دیا لڑیاں جاری ہو گئیاں. حضرت سیدہ زینب آندیاں نے میرے ویر ماں
تو ڈریا ہوندا اپنے نانے دا شہر مدینہ چھوڑ کے کربلا وچ نہ جاندا اگر میں موت تو ڈریا ہوندا اپنے 18 سال دا پتر علی اکبر قربان نہ کراندا اگر میں موت تو ڈریا ہوندا اے زینب تیری جوڑی انہاں تے محمد قربان نہ کراندا اگر موت تو ڈردا غازی عباس نامدار دے بازو قلم نہ کراندا اگر میں موت تو ڈریا ہوندا اپنے پتر 6 مہینے دے علی اصغر نو قربان نہ کردا حضرت امام حسین فرمایا میری بہن میں موت کو نہیں ڈریا مینوں ایک ویلا یاد آ گیا ہے زینب پاک فرماتی ہیں میرے ویر کیڑا ویلا سخی حسین لجپال آندے نے میری بہن جدوں معراج ایک نعرہ مارو پھر شعر سناواں مٹو شروع کرو تکبیر زندہ باد ختم نبوت زندہ باد زندہ باد میرے پاک امام نے میری بہن مینوں او ویلا یاد آ گیا وے جدوں معراج نبی نو ہویا جبرائیل براق تھمایا جدوں علی خیبر ول چلے نبی پاک میں آپ چڑھایا آج کوئی نہیں لیا وعدہ پکڑن والا جدوں مار حسین دا آیا خیمے وچوں بی بی زینب نکلے اس برکاموں تے پایا پکڑ لگام گھوڑے دی آنکھیں لے چڑھ امڑی دے آجایا حضرت سیدہ زینب پاک فرما دیا میرے ویر حسین تو سبھی علی دے پتر ہو میں بھی علی دی